سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين پیراں دا پیر سونا والی جیلان دا پیراں دا پیر سونا والی جیلان دا سانی نا ولیاں اندر میران دے نال دا سانی نا ولیاں اندر میران دے نال دا تقدیران بدل وکھاوے چورانو کتب بناوے تقدیران بدل وکھاوے چورانو کتب بناوے ول آندا غوث جلینو قسمت جاگون دا ول آندا غوث جلینو قسمت جاگان دا سانی نا ولیاں اندر میران دے نال دا نیکاں دا
दामन फड़ लो सच्चियां दी संगत कर लो वलियां दा दामन फड़ लो सच्चियां दी संगत कर लो सच्चा ते सुच्चा वेखो फतवा कुरआन दा सच्चा ते सुच्चा वेखो फतवा कुरआन दा सानी ना वलियां अंदर मीरा दे नाल दा हम्दो सलातो बाद मेरे वाजिबुल एहतराम बुजुर्गो दोस्तों अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्लाह बेनियाज मौला दी बेकस पनाह दे अंदर आजजाना फरियाद है। अल्लाह जल्ला मजदहू बंदा नचीज़ दे दिल दिमाग और ज़ुबान निगाह नूं गलती खता तो महफूज फरमाए। हक बोलन दी, हक सुनन दी, हक ते जीन दी, हक ते मरन दी तौफीक अता फरमाए। हज़रत मुहतरम अज दे जुम्मतुल मुबारक दे खुतबे दा उन्वान और मौजू उसका नाम है सच्चों की सोहबत के फ़ायदे। अल्लाह पाक दे जेड़े बरगुज़ीदा बंदे ने, अल्लाह दे जेड़े नेक लोग ने, उन्हां दी सोहबत दे अंदर बहना, उन्हां दी संगत इख्तियार करना, इहदे फ़वायद की ने। उन्हां दे नाल अपना नाता जोड़ना, अपना ताल्लुक, अपना रिश्ता अल्लाह दे नेक लोगां दे नाल जोड़न दे फ़ायदे की ने। अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर बाकायदा इस चीज़ का सानू हुक्म दिता। अल्लाह पाक ने फरमाया या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वालेओ। ए जाग रहे हो? ए ईमान वालेओ। वेखो ना, बंदा किसी नूं आंदा है भी यार तू दे पिछे लग पो, तो कोई बंदा भी किसी दे पिछे लगन वास्ते तैयार नहीं। हर बंदा अपनी जगह ते चौधरी हुंदा है। हर बंदा समझदा है कि मेरे नालों चंगा कोई बंदा भी नहीं, मैं अल्लाह दा बड़ा नेक बंदा, मैं अल्लाह दा बड़ा बरगुज़ीदा बंदा। ते जदों अल्लाह पाक ने ये चीज़ का हुक्म दिता ना, अल्लाह ने फरमाया कि जदों मैं इन्हां नूं कहना है कि तुसी मेरे बंदियां दे पिछे लगो, तो कोई कह सकता है कि मौला असी क्यों लगी। तो अल्लाह पाक ने बड़ा प्यारा अंदाज अपनाया और फिर ये बात ज़हन नशीन रहनी चाहिए कि या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वालेओ। ये लक़ब सिर्फ उम्मत मुस्तफ़ा दे हिस्से दे विच आया है। पहले जिन्नियां उम्मतां सन, 1.25 लाख कमोबेश नबी आए, उन्हां दियां उम्मतां आईयां। अल्लाह पाक ने किसी नूं भी ये लक़ब नहीं अता फरमाया। किसी नूं फरमाया
یا اہل الکتاب، اے کتاب والے۔ کسے نوں جدوں اللہ نے پکاریا تو اللہ نے یا بنی اسرائیل کہہ کے بلایا، لیکن جدوں اپنے نبی دی امت دی واری آئی تو اللہ پاک نے انہاں نوں یا اہل الکتاب نہیں آکھیا، انہاں نوں کسی اور لقب نال نہیں پکاریا، بڑے پیارے لقب نال پکاریا، فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، اے۔ اور پھر اللہ نے اس امت نال کنا پیار ہے، توجہ رکھو کنا پیار ہے اللہ نے۔ اج ساڈا حال یہ آ کہ ساڈے خاندان دے وچوں، ساڈی برادری دے وچوں کوئی بندہ اگر چنگے راہ تے لگ جاندا ہے نا تے انہوں کوئی مقام ملدا ہے تے اسی لوگ ان دے نال حسد رکھنا شروع کر دیں۔ راہ تے کھلوتے ہوواں گے نا، پراڈو لنگے سانوں کوئی پریشانی نہیں ہوندی، ہاں جی، اتھوں کیا سپورٹ لنگ جائے سانوں کوئی پریشانی نہیں ہوندی، الٹس لنگ جائے نوے ماڈل دی کلٹس لنگ جائے کوئی رولا نہیں، لیکن اپنا شریک، اپنا رشتہ دار، اپنا گوانڈی وہ بیچارہ 98 ماڈل 85 ماڈل مہران بھی لے لے تو سانوں پریشانی ہونے لگ پیندی، بھی انہیں کیوں لے لے، حسد آ جاندہ ہے۔ تو اللہ پاک نے فرمایا کہ اے میرے نبی دے غلام نے، اے میرے نبی دے غلام نے، تو اللہ نے انہیں پیارے انداز نال انہوں نے بلایا، تو پھر ایک بار نہیں یا ایھا الذین آمنو دا لقب عطا فرمایا۔ قرآن دے اندر کوئی 5 دفعہ یا 10 دفعہ 20 مرتبہ 30 مرتبہ 40 مرتبہ 50 مرتبہ نہیں آکھیا، 60 مرتبہ نہیں کیا، 70 مرتبہ 80 مرتبہ نہیں، بلکہ پورا 88 مرتبہ اللہ نے فرمایا ہے۔ کنی مرتبہ؟ 88 مرتبہ اللہ پاک نے فرمایا اے ایمان والیو، مولا حکم ہوئے فرمایا اتقوا اللہ، اللہ کو ڈر دے رہا جے، اللہ کو ڈر دے رہا جے۔ تے مولا جدو ڈر لئیے تے پھر کی کریے، فرمایا پھر اگلا کام میں کرنا ہے جدو تواڈے اندر تقوی آ جائے، جدو تسی میرے تو ڈر جاؤ، تواڈے اندر میرا خوف آ جائے، تے پھر تسا کرنا ہے کونو مع الصادقین، میرے سچے بندیاں دے نال ہو جانا ہے، میرے سچے بندیاں دے نال ہو جانا ہے۔ کئی بندے آندے نے، اللہ پاک کسی نے توفیق دے دے مسیتے آن دی، نماز پڑھن دی، تو پڑھے انہوں نے کہو جی اللہ دے بندیاں دے نال ہونا چاہیے ہے، انہوں دے نال تعلق رکھنا چاہیے ہے، پیار کرنا چاہیے ہے، تے کئی بندے آندے لے میں تے نمازاں 5 پڑھنا، مینوں کس نال کول جان دی کیڑی لوڑ ہے، میں تے مسیتے بھی آنا، روزے بھی رکھنا، حج بھی کیتا ہے، زکاتاں بھی دینا، خیراتاں بھی کرنا، مینوں اللہ دے بندیاں نال پیار کرن دی کوئی لوڑ نہیں ہے۔ اس آیا مبارکہ تے توجہ کیتی جائے، اللہ پاک نے بے نماز نو نہیں کیا کہ تو اللہ دے بندیاں نال ہو، توجہ ہے جی، اللہ پاک نے کسے بے نماز نو نہیں فرمایا کہ او بے نمازا تو میرے بندیاں دے نال ہو جا، کسے بے روزے نو نہیں اللہ نے فرمایا بھی تو روزہ نہیں رکھیا چل تو میرے بندیاں دے نال ہو جا۔ اللہ پاک نے کسے غیر حاجی نو یا عمرہ نہ کرن والے نو نہیں حکم دیتا اللہ دے بندیاں دے نال ہون دا، بلکہ فرمایا اتقوا اللہ، پہلے میرے کولوں ڈریا جے، تے جدو تواڈے اندر تقوی آ جائے تے پھر میرے بندیاں دے نال ہونا ہے۔ ہن تقوی جڑا ہے وہ کی چیز ہے؟ تقوی دا معنی ہوندا ہے اللہ تو ڈرنا، گناہاں تو بچنا۔ امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ نے تقوی دیاں 3 قسماں بیان فرمائیاں۔ فرماؤندے نے نمبر 1 تقوی عن الشرک، تقوی عن الشرک یعنی شرک تو بچنا، شرک تو۔ نمبر 2 تقوی
अनिल मासी यानी गुनाहों तो बचना। नंबर 3 तकवा अनिल बिदअत बिदअत तो बचना। हर उस नवे काम तो बचना जिंदा दीन दे नाल कोई ताल्लुक ना हो, दीन दे नाल कोई ताल्लुक ना होवे। यानी जदों अल्लाह ने फरमाया ना इत्तकुल्लाह, अल्लाह कोलों डरिया जे, उनके अंदर ये तीने किस्मां आ गई सन। यानी इत्तकुल्लाह दे अंदर अल्लाह ने खिताब नमाजियां नूं फरमाया है। अल्लाह दा खिताब उन्हां लोगां वाले जेड़े लोग मस्जिद दे अंदर आ गए ने, जेड़े लोग हज भी करते ने, जेड़े लोग उमरे भी करन वाले ने, जेड़े लोग हज करन वाले ने, ज़काता देन वाले ने, खैराता अता करन वाले ने। अल्लाह दा खिताब उन्हां लोगां नूं है। फरमाया तुसी नमाज पढ़ लई ते ये ना समझे जे नमाज पढ़ ली तो सीधा राह मिल गया, असी कामयाब हो गए। फरमाया सिर्फ नमाज कामयाबी की अलामत नहीं है। अगर रोज़ा रख लिया ये मेरी तौफीक है, लेकिन इहदे ते भरोसा न करे जे। मौला की करिए? फरमाया सब कुछ कर लैण तो बाद कूनू मा सादिकीन, तुसी मेरे सच्चियां दे नाल हो जाना है। मौला वजह अल्लाह पाक ने फरमाया भी तुहाडे कोल एक कीमती खजाना है, कीमती खजाना है जिन्हों ईमान आख्या जाता है, तो बड़ा कीमती है। ये अज दे सोने नालों भी महंगा, चांदी नालों भी महंगा। तो फरमाया जिथे कीमती खजाना होवे ना उत्थे पहरेदार रखना पैंदा है, चौकीदार उस खजाने की हिफाजत वास्ते। तो ये जड़ा खजाना तुहाडे कोल है ना, फरमाया इहदा भी एक चोर है, उन्होंने शैतान आख्या, इबलीस है। तो मौला असीं हिफाजत कर लांगे नमाज़ां पढ़ के? फरमाया नमाज़ां पढ़ के तुहाडे कोल हिफाजत नहीं होनी, क्योंकि इहदे इस चोर तो हिफाजत तो ही कर सकता है जिन्हें इस चोर नूं मात दिती होवेगी, इस चोर नूं जिन्हें हराया होवेगा, इस चोर नूं जिन्हें मारिया होवेगा, वो बंदा ही इस चोर तो तुहाडे खजाने की हिफाजत कर सकता है। तो हज़रत सुल्तान बहु रहमतुल्लाह ताला अलैह आपने अपने रंग के अंदर इसी आया मुबारका का तर्जमा किया, तो इस आया मुबारका की तर्जमानी फरमाई। तो आपने सानू सबक दिता कि लोगो अल्लाह के बंदियां नाल होण दी वजह अल्लाह ने हुक्म क्यों दिता? आप फरमाउंदे ने अल्लाह पढ़ो पढ़ा फिज होयो ते ना गया हिजाबो पर्दा हो पढ़ पढ़ आलम फाज़िल होयो अते तालिब होयो ज़रदा लख हजार किताबां पढ़िया पर ज़ालिम नफ्स न मरदा फकीरा किसे नहीं मारिया ते बहु चोर
अंदर दा अल्लाह पाक ने फरमाया लोगो जदों तुहानू मैं तौफीक देवा नमाज पढ़ लैन दी तुसी नमाज़ां भी पढ़ लवो तुसी शिरक तो भी बच जाओ गुनाहां तो भी बच जाओ बिदअत वाले काम भी तुहाडे अंदर कोई ना हो जदों सारे गुनाहां तो बच जाओ फिर मेरे बंदियां दे नाल जाया जे मौला तेरे बंदियां दे नाल आगे मौला अता की फरमाएगा अल्लाह ने फरमाया फदखुली फी इबादी वदखुली जन्नती फरमाया लोगो जदों तुसी मेरे नेक बंदियां दे दर ते आ जाओगे जदों मियां शेर रवानी दे दर ते आ जाओ हजरत दाता अली हजवेरी दे दरबार ते चले जाओ ख्वाजा मोइनुद्दीन अजमेरी दी बारगाह दे अंदर आ जाओ ख्वाजा फना फिर रसूल आप दी बारगाह दे अंदर आ जाओ ए ना समझिया जे असी ख्वाजा गुलाम मुर्तज़ा दे दरबार ते आया असी मियां शेर रवानी दी दरगाह ते आया मौला फिर की समझिए फरमाया जदों मेरे नेक बंदियां दे दर ते आ जाओ फिर समझ आ जाए तुसी जन्नत अंदर दाखिल हो फरमाया जदों मेरे नेक बंदियां नाल ताल्लुक जोड़ लोगे ते फिर इंज समझा जे तुसी जन्नत दे अंदर दाखिल हो गए फरमाया तुहाडे ईमान दी भी हिफाजत करनगे तुहाडियां इज्जतां दी भी हिफाजत करनगे हज़रत सैयदना गौसे आज़म रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया कि मैं मगरब दे अंदर होवां मेरा मुरीद मशरक दे विच होवे और मुरीद तो मुराद है मुहब्बत रखण वाला अज भी अगर कोई गौस पाक नाल मुहब्बत करदा है फरमाया वो मशरक दे विच होवे ते मैं मगरब विच होवां ते फरमाया उनकी इज्जत नंगी हुंदी होवे फरमाया मैं एक सेकंड नहीं लावांगा मगरब चो जाके मशरक दे अंदर उनकी इज्जत नूं ढक छड्डांगा ये ईमान दी भी हिफाजत करदे हज़रत इमाम फ़खरुद्दीन राज़ी रहमतुल्लाहि ताला अलैह आप बहुत बड़े आलिम दीन बहुत बड़े बुजुर्ग गुजरे आपने जो आखिरी वेला आया तो शैतान आ गया कहने लगा फ़खरुद्दीन तो बड़े मुनाजरे कीते ने बड़े मुबाले बड़े मुबासे कीते ने बड़ियां किताबां लिखियां ने बड़े उलूम ते तू कलम उठाया दस कदी रब नूं भी पहचाने आपने फरमाया हाँ मैं पहचाने मेरा रब मेरा अल्लाह एक है मेरा अल्लाह एक है अज अल्लाह सानू किते एक नमाज पढ़न की तौफीक दे दे ते कोई रसाला पढ़ लीए उर्दू वाला रसाला पढ़ लीए ते असीं आने लै ये मुफ्ती मेरे अगे की ने मैं वो रसाला पढ़िया सी हुण ये नहीं सुर भी वो रसाला लिखण वाला किहो जिहा सी उनकी इलमी हैसीयत की सी हुण जनाब ये ओ हस्ती ने जिन्हां ने तफसीरां लिखियां और तफसीर कबीर लिखी जिन्हों अज कोई मौलवी छोटा मोटा हथ ही नहीं पाउंदा इन्ना फलसफा उहदे अंदर बयान किया कि कोई आम मौलवी दी ताकत ही नहीं कि वह पढ़ा सके आपने फरमाया मैं जानना मेरा अल्लाह एक के कहने लगा दलील दो
آپ نے دلیل دیتی، وہ لانتی نے رد کر دیتی، آپ نے دوجی دلیل دیتی انہیں رد کر دیتی، تیجی دیتی رد کر دیتی، چوتھی دیتی رد کر دیتی، آپ نے 50 دلیلاں دیتیاں، 100 150 200 250 300 وہ رد کر رہا ہے کیونکہ انہوں اٹھن بہن فرشتیاں دے نال رہا سی تے پھر صحبت اثر تے ہوندا ہے نا، انہیں 300 پھر آپ نے اور دلیلاں دیتیاں تاکہ 360 دلیلاں اللہ دے کول دے دیتی۔ تسی اندازہ کرو جس ہستی دے کول 360 دلیلاں اللہ دے کول تے نے کنا کوئی علم ہوئے گا، علم دا سمندر ہے۔ آپ نے جو 360 دلیلاں دیتیاں نا تے انہیں ساریاں ہی رد کر دیتیاں۔ آپ پریشان ہو گئے، فرمان لگے بھی ہون جے دلیل نہ بنی، اگلا مطلب ہے کہ کفر تے موت ویلا آخری تے موت کفر تے ہوئے گی، ساری زندگی دی کیتی قطری کھوچ پہ گئی، نمازاں پڑھیاں، علم پڑھے، علم پڑھائے، سارا کچھ کھو کھاتے پہ جائے گا۔ تے آپ دے پیر و مرشد نا دور دراز علاقے دے اندر خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالیٰ علیہ وضو فرما رہے سن، تے اوڑا مرید وضو کرا رہا ہے نا، انہوں فرمان لگے بھی بیلیا آج نا فخر الدین رازی پھسیا کھلوتا ہی، فخر الدین رازی پھسیا کھلوتا ہے دور دراز علاقے۔ اس وقت واٹس ایپ نہیں سی چل دی کہ بندہ ویڈیو کال کر لوے، ہاں جی، نہ کوئی مسنجر ہوندی سی، نہ فیس بک ہوندی سی، کوئی ایسا معاملہ نہیں، نیٹ ہی نہیں ہے، بلکہ موبائل ہی نہیں سی۔ اللہ پاک نے روحانی انہوں نے طاقتاں دیتیاں سن، وہ تھے کھلو کے ویکھ رہے نے کہ فخر الدین رازی دا حال کی ہو رہا ہے، تے مرید بھی چنگا سی جڑا وضو کرا رہے ساڑھے ورگا نہیں سی، جے کوئی پیر تھوڑا جا لاگے کر لے تے اسی دوجے مرید نو تے لاگے ہون دیندے ہی نہیں نا، اچھا نہیں پیر صاحب کو ٹائم ہی نہیں، پیر صاحب آرام کر رہے ہیں ملتے ہی نہیں کسی نو، لیکن وہ مرید چنگا سی کہنے لگا حضور جے پھسیا ہے نا تے تسی لجپال ہو، لجپالاں دا کام ہے پھسیا نو کٹ دینا، پھسیا نو کٹ دینا۔ تو آپ نے نا وضو کر دیا ہی اتھو چھٹا ماریا پانی دا، وہ چھٹا ماریا تو آ کے وجہ آپ دیا اکھاں تے، فرمایا فخر الدین اس لانتی نو کہے میں اللہ نو بغیر دلیل تو ہی ایک ماننا، تینوں دلیلاں دین دی لوڑ ہی کیڑی ہے، تو انہوں کہے کہ میں اللہ نو بغیر دلیل تو ہی ایک ماننا، جدوں اونا دا پانی دا چھٹا وجہ تے شیطان پج گیا، نس گیا، اللہ نے ایمان بچا لیا، ایمان بچا لیا۔ انہاں ولیاں دے نال تعلق ہو جائے تے اللہ ایمان دی حفاظت فرما لیندا ہے۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ بڑے کامل اللہ دے ولی گزرے، ایڈے کامل ولی سن کہ انہاں دے مرید بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ، اندازہ کرو جنہاں دا مرید ایڈا کامل ہے وہ پیر کیڈا کامل ہوگے گا۔ اے مرید نے خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ مرید نے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ پیر صاحب نے ڈیوٹی لا دیتی، دلی دے اندر کل دیتا، دلی دے اندر آئے تے خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ ایک وہ عام بندے نہیں سن، اے شہزادے سن، اے نہیں کوئی للی سن، کوئی ایرے گہرے نتھو خیرے سن، نا اے شہزادے سن تے شہزادیوں انہوں نے انہوں اللہ دا ولی بنا چھڑیا، دنیا داری چھوڑ دیتی، اللہ والے راہ تے آ گئے، تے پھر اللہ نے اینا عروج دیتا کہ اینا دا مرید وقت دا بادشاہ، دلی دا بادشاہ سلطان شمس الدین التمش، عام لفظ التمش بولیا جاندہ ہے، سلطان شمس الدین التمش رحمت اللہ تعالی علیہ اینا دے مرید بن گئے، وقت دا بادشاہ تے قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ جڑے سن اینا اگرچہ شاہانہ کرانا سی، شاہی کرانا سی، لیکن انہاں دی والدہ بڑیا پاک دامنا سن، جدو یہ تھوڑے جے بڑے ہوئے نا تے مدرسے بھی جنہوں لے کے گئے پڑھن واسطے، تو استاد صاحب نے فرمایا بیٹا پڑھو بسم اللہ الرحمن الرحیم، آپ نے بسم اللہ پڑھی، اگے سورۃ فاتحہ پڑھی تے 15 سپارے پڑھ کے سنا دیتے۔ استاد صاحب حیران
جب 15 پڑھے تو کہنے لگیا بیٹا آگے پڑھو. آپ نے فرمایا میں 15 ہی یاد کیتے ہیں. پترے کتوں یاد کیتے ہیں؟ فرمایا کہ میری والدہ 15 سپاریاں دی حافظہ سن تو صبح اٹھ کے جدوں تک 15 دی تلاوت نہیں سن کر دیاں اس تک کوئی کام نہیں سن کر دیاں تے میں اپنی والدہ دے پیٹ دے اندروں 15 سپارے یاد کر لے سن. اج دے بالاں نوں جے گالاں یاد ہو سکدیاں نے تے سپارے بھی یاد ہو سکدے نے. آپ آگئے دلی دے اندر سلطان شمس الدین التمش رحمت اللہ تعالیٰ علیہ مرید ہو گئے. ایک دن حاضر ہوئے کہنے لگے حضور میں بادشاہی چھڑ دینی ہے, بادشاہی چھڑ دینی ہے. آپ نے فرمایا نہیں یہ تو کرنا ہے, یہ بھی ساڈا کام ہے. حضور دل نہیں کردا. فرمایا تو چھڑے گا تو کوئی ظالم آ جائے گا, کوئی ظالم آئے گا تے اندے نالوں بہتر ہے کہ تو کر. حضور تواڈے تو دور رہ کے نا صبر نہیں ہوندا. فرمایا کوئی گل نہیں اسی تیرے قریب آ جانے ہیں. اپنا ڈیرا چکیا تے سلطان شمس الدین التمش رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے محل تو 1 کلومیٹر دور جڑا ہے اپنا ڈیرا لا لیا. تے پھر جڑے لوگ ہوندے نے کسی نو معاف نہیں کردے. اج کل اسی جانے لو جی لوگ گلاں کردے نے پھر بزرگاں دے حالات پڑھ کے نا تھوڑا جہا حوصلہ ہو جاندا ہے تے لوگاں نے آپ نو بھی نہیں چھڈیا. کہنے لگے لے بادشاہ ہے نا مرید تے لاگے ٹر گیا پیر بھی. ہاں جی اج بھی کوئی بندہ تھوڑا جا کسی دے قریب ہو جائے تے اسی نال ہی آدھے نا چودھری ہے نا پھر چودھری ہویا. اسی آندے تے انج ہو جانا سی, چودھری آکھیا تے انج ہو گیا. بھئی صرف اوندا پیسہ نہیں ویکھنا چاہیدا, اوندا ظاہری مال نہیں ویکھنا چاہیدا. کم از کم ہور بھی بڑیاں چیزاں ہوندیاں نے. کئی بندے با وفا ہوندے نے, وفادار ہوندے نے, انہاں دی وفا ویکھیا کرو, انہاں دا تقوی, انہاں دی پرہیزگاری, انہاں دی دین دوستی. صرف کوئی پیسہ ویکھ کے قریب نہیں ہوندا, مال ویکھ کے قریب نہیں ہوندا, کوئی دین ویکھ کے بھی قریب ہو. آپ تے الزامات. ایک دن جناب سلطان شمس الدین التمش رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا دربار لگ گئے تے باہر نے بی بی دے رون دی آواز آئی. بی بی بڑے درد نال رو رہی. تو اس وقت درباراں جو ٹل ہوندے سن, ٹل کھڑک گیا, لالا لالا ہو گئی. آپ نے فرمایا کہ فوری اس عورت کو بلایا جائے, پوچھا جائے خیر ہے انہوں کی مسئلہ ہے. بی بی آئی تے حال بوبو نے کیتی, کپڑے پاڑ دیتے, انہیں آکھیا میں تے لٹی گئی. پوچھا بھی ہویا کی؟ کہنے لگی کہ بادشاہ میرے نال ایک بندے نے نا تعلق جوڑیا, میرا غیر شرعی خامد بنیا, پھر مینوں عمل ہو گیا, بچہ ہو گیا ہے, ایک بچہ بھی انہیں چکیا. کہنے لگی آ بچہ ہے 2 مہینے دا بچہ ہے تے ہون وہ بندہ میرا والی وارث نہیں بنتا. مینوں پہچانن تو انکار کر دیتا. آپ نے فرمایا کہ یہ کون ہے, ان دا نام دس. کہنے لگی کہ بادشاہ وہ جڑا بندہ ہے نا اگر میں ان دا نام دسیا تو کچھ بھی نہیں کرنا, بلکہ کوئی بھی کچھ نہیں کر سکتا. انہیں بڑا پکا کیتا. یہ انہوں جس وقت دین پھیلدا ہے نا اللہ پاک کسی نے کوئی عزت دیندا ہے تے اے جڑے ڈڈو ہوندے نا مینڈک, موسمی مینڈک, یہ بھی پھر حرکت وچ آ جاندے نے. تو آپ نے دلی دے اندر جس وقت تو دین اسلام دی تبلیغ کیتی, دین دا پرچار کیتا, لوگ مسلمان ہون لگ پے. تے جڑے تو کچھ لوگ سن نا سکھ غیر مسلم, انہاں نوں چنگا نہ لگا. انہوں نے کچھ مسلمان خریدے کیونکہ مسلمان ہر دور چے وکدے رہے نے, منافق ہر دور چے وکدے رہے, اج بھی وک رہے نے مسلمان. کوئی چاہ دی پیالی تے وک جاندا ہے, ہر کسے دی ڈیمانڈ وکھری ہے, ہر کسے دا ریٹ وکھرا ہے. اس وقت بھی وکے. ایک عورت وک گئی, انہاں سکھاں نے خرید لیا. اس عورت نے جا کے الزام لایا, کہنے لگی کہ بادشاہ جندہ میں ذکر کر رہی ہاں وہ بندہ کوئی عام نہیں, اگر میں نام لیا تو کچھ نہیں کرے گا. آپ جلال دے اندر آئے, آپ نے فرمایا تو کسے جنگل دے اندر نہیں کھڑی, تو سلطان شمس الدین التمش دے دربار دے اندر کھڑی ہے. فرمایا نام لے, میں اندر سر قلم کر دوں. کہنے لگی جی ایک گل ہے تو پھر سن, وہ بندہ کوئی ہور نہیں, تیرا پیر خواجہ قطب الدین بختیار کاکی ہے, کامل اللہ دے ولی, بادشاہ جنہ دا مرید ہے. جس وقت اے لفظ نکلے نا عورت دی زبان چوں, دربار چے سناٹا چھا گیا. بادشاہ دے ہاتھ کمبن لگ پے, پیرہ تھلوں زمین نکل گئی.
بادشاہ تخت تے ڈگ پیا، کہنے لگا مولا اس دن ویکھن تو پہلے تو میں نے اٹھا کیوں نہیں لیا، میں مر جاندہ اس دن آن تو پہلے قیامت برپا ہو جاندی تے مولا بہتر سی میں اپنے پیر دے بارے الفاظ سن رہا ہوں۔ جس وقت آپ نے لفظ سنے آپ پریشان ہوئے، عورت کہنے لگی بادشاہ میں تینوں آکھیا نہیں سی کہ تو کچھ نہیں کر سکتا، بلاؤ اپنے پیر نو تے کر سیروں دا کلم۔ آپ نے پیغام بھیجیا، خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ، آپ اس وقت ضعیف العمر سن، کھونڈی دے آسرے تے آپ آئے، آپ انہوں دسیا گیا نا کیا معاملہ بن گیا تے دربار دے اندر آئے تے سارا دربار کھڑا ہو گیا، بادشاہ کھڑا ہو گیا، حضور اتھے تشریف لے آؤ۔ آپ نے فرمایا نہیں اج میں پیر دی حیثیت نال نہیں آیا، اج میں ایک ملزم دی حیثیت نال آیا۔ فرمایا دلی دا دربار، فرمایا جتھے میں کہتی پیر بن کے آندہ سا، آج اسی جگہ تے میں ایک ملزم دی حیثیت نال کھڑا تے ایسے گناہ دا حساب دین واسطے کھڑا جڑا میں کیتا ہی نہیں۔ آپ نے سوارت انہوں ویک کے فرمایا بی بی میں تینوں نہیں جاندہ اللہ جاندہ ہے۔ کہنے لگی اچھا وہ تینوں وقت پو لگیا جو تو تہجد دے ٹائم بندے بھیج کے تے مینوں بلا دا سے آج پہچانوں تو انکار کر دیتا۔ آپ نے فرمایا کوئی گواہ، او کلمہ پڑھنے والے لوگ اللہ کرے مسلمانوں اللہ ہمت دوے کہ وکر نہ کری، جدوں بھی اسلام نو نقصان ہویا ساڑھے اپنے لوگاں دی وجہ تو ہویا، انہا منافق مسلمانہ دی وجہ تو ہویا، وہ کلمہ گو کھڑے ہو گئے، کہنے لگے ہاں اساں جاندیاں بھی انہوں ویکھے ہیں آندیاں بھی ویکھے ہیں۔ اللہ حضرت امام فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا لوگو ایڈی چھیتی کسی تے تومت نہ لایا جے، ایڈی چھیتی تومت نہ لایا جے۔ فرمایا اگر کسی بندے دے منہ دے وچوں شراب دی بو تسی شراب دی بو سنگ بھی لو تے فرمایا پھر بھی شرابی نہ کیا جے۔ فرمایا تواڈی زبانوں ایک لفظ نکلے آن دی زندگی برباد کر، حضوروں دے منہ جو بو آ رہی ہے، فرمایا ہو سکتا ہے کسی نے گن پوائنٹ تو انہوں شراب پلا دیتی ہو، زبردستی شراب پہ آئی ہوئے، وہ خود نہ پیندہ ہوئے۔ فرمایا کوئی عورت انہوں تسی ویکھو وہ بغیر ڈبٹے تو گھروں باہر آ رہی ہے، نسدی آ رہی ہے، انہوں بے حیا نہ کیا جے، انہوں بھی شرم نہ کیا جے۔ حضور کیوں؟ فرمایا ہو سکتا ہے انہیں گھر وچوں سپ نکل آیا ہوئے تو انہوں ڈبٹے دی ہوش نہ رہی ہوئے، ڈر دی باہر آ گئی تے فرمایا تواڈی زبانوں ایک نکلیا لفظوں دی زندگی بدل دے گا۔ ایڈی جلدی بندے نو الزام نہیں لانا چاہیے دا۔ آپ نے فرمایا کوئی گواہ، مسلمان کھلو گئے، کلمہ پڑھنے والے کھلو گئے، کہنے لگے جی اساں ویکھیا ہے۔ آپ نے جسمانہ نو ویکھیا تے ویکھ کے فرمان لگے ٹھیک ہے انج تے پھر انج ہی صحیح۔ آپ نے آکھیا ہوئے گا میں گڈی تے ہاتھ ڈو سجن دے تے جنج رکھے انج رہنا واجب نہیں شریعت اندر تے مندہ خصم لکے یہ جدو جناب مسلمان اٹھے نے آپ نے بادشاہ نو فرمایا بادشاہ ایک دن دی مہلت مل سکتی ہے۔ اے لوگ بول کے کہنے لگے نا مہلت نہیں ملے گی، انصاف فوری ہوئے گا۔ بادشاہ بولیا کہنے لگا خبردار انجی ہوئے گا جویں میرا پیر آگا۔ بادشاہ بولیا کہنے لگا پیر صاحب حکم جیوے تو ہڈا حکم ہے۔ آپ نے فرمایا
کل شام تک مینوں مہلت دتی جاوے۔ اے جناب جدو گھر جان لگے نے بادشاہ بھی رو رہا ہے، درباری بھی رو رہے نے۔ آپ جدو باہر نکلے نے خادم آیا ہے، کہنے لگا لجپالو میں سواری لے کے آنا وا۔ آپ نے فرمایا نہ اج میں پیدل جاواں گا، میں ویکھنا چاہنا جڑیاں دلی دیاں گلیاں دے اندر چلن والے لوگ اس قطب الدین دی آمد تے کھڑے ہو جاندے سن، جڑے عزتاں نال نوازدے سن، اج قطب الدین دی رسوائی تے کی منظر پیش کر دینے۔ آپ گھر گئے چلے نے، جب گھر گئے نے عشاء دی نماز پڑھی ہے تے جناب اجمیر وال منہ کر لیا تے منہ کر کے اپنے پیران یاد کر کے تے رو کے آندے نے او پیرو تہاڈے پیچھے میں شاہی خاندان چھڈ دیتا، میں تہاڈے پیچھے شاہی انداز چھڈ دیتا، میں تہاڈے پیچھے لگ کے اپنا گھر بار چھڈ دیتا، میں دلی آ گیا۔ اے امتحان دا تساں دسیا ہی نہیں تو رو کے آندے نے میں کوئی وارث نہیں، میں وارثاں والا میرے وارث مینوں تساں بھیجے آئے، میں کوئی وارث نہیں۔ اے ذلت دی زندگی میں کلا نہیں سہ سکدا، مینوں پتہ ہے تسی بیمار ہو، تسی ضعیف العمر ہو، کمزوری بھی جاننا وا، لیکن اج آنا پے گا، اج آنا پے گا۔ لوگ اندر محبوب میرے آ جا، رو رو کے نہ مر جا، گج بج مل کے پڑھ لو محبوب میرے آ جا، رو رو کے نہ مر جا، ڈب ہنجوا دے وچ چلے یا تو آوے تے تر جا، ڈب ہنجوا دے وچ چلے آ، تو آوے تے تر جا۔ آپ رو کے فریاد کر رہے ہیں کیونکہ آپ کو پتہ ہے میں دلی کے اندر بیٹھ کے جب بھی سچ ماروں گا اجمیر کے اندر تارا کھڑک جان گیا۔ اس واسطے ہی ساڈا عقیدہ ہے واللہ ہم سن لیں گے فریاد کو پہنچے گے، واللہ وہ سن لیں گے فریاد کو پہنچے گے، واللہ وہ سن لیں گے فریاد کو پہنچے گے۔ ایسا بھی تو ہو کوئی
رب کعبہ دی قسم اللہ والے علیہ تعلق جوڑ کے رکھو اللہ دے نیک بندیاں نال یاری لا کے تے تکو ادھر آ نکلے گی ادھر اللہ والے سر پہ آ جا میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ تعالیٰ علیہ نے بھی اسے واسطے فرمایا آپ فرماتے نے مالی دا او کم پانی دینا تے پھل کچے یا کے سر تیرے دے جھوٹے بول یا سچے آپ نے روک آپ نے فرمایا نہیں ندی تیریاں مجبوریاں اپنی تھا دے لیکن آج آنا پڑے گا میں لاوارث نہیں میں پیوارث نہیں میں وارث والا ہوا آپ بھی روندیا اکھ لگی ہے خواجہ معین الدین اجمیری خواب دے اندر آ گئے آپ نے فرمایا قطب الدین پریشان نہیں ہونا میں ضرور آواں گا آپ اگلے دن جب بادشاہ دے دربار دے اندر پہنچے اے لوگ بھی آ گئے لوگاں دا بڑا ہجوم ہے رب کعبہ دی قسم لوگ آ گئے انہاں لوگاں دی سوچ تے انہاں لوگاں دی فکر تے ایک قدیمی لوکاں دی عزتاں ویکھن بندے نو اللہ جڑا مقام دیندا ہے او ویکھن نہیں جاندے لیکن رسوائیاں ویکھن واسطے بڑا اجتماع اکٹھا ہو جاندا ہے آپ جب گئے آپ نے فرمایا بادشاہ میرے پیر نے وعدہ کیتا ہے میرا پیر آئے گا ہن جناب لوگ کہنے لگے کون گیا اجمیر دے اندر اینے گھنٹیاں دا سفر جان گئے پھر آنے گئے ایک رات وچ بندہ جا ہی نہیں سکتا یہ ہن جناب بادشاہ اپنے پیر نو بجا دے گا اے جناب اے فیصلے نو لمبا کرنا چاہتا ہے بادشاہ بولیا کہنے لگا خبردار جڑا میرے پیر تے انگلی چکے میں انگلی کراں گا جویں میرا پیر آکھے گا بادشاہ اعلان کیتا فرمایا لوگوں آج تو 3 دن بعد فیصلہ کیتا جائے گا ان جناب دوسرا دن آ گیا خواجہ قطب الدین بختیار خاکی رحمت اللہ تعالی علیہ آپ دربار کے اندر آ گئے جب دربار کے اندر آئے نے ظہر دا ٹائم آیا لیکن پیر نہیں آیا جناب پہ عصر دا ٹائم آ گیا پیر نہیں آیا ان جناب شام دا ٹائم ہونے والا ہے آپ اس راہ والے تک رہے جڑا رستہ اجمیر تو آندا ہے ادھر ویکھ دینے نالے لوگ آندے نے پیرا اج آجا اج آجا اج عزت کے بچا جا میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے خواجہ قطب الدین بختیار خاکی رحمت اللہ تعالیٰ علیہ دی ترجمانی فرمائی آپ فرما دے آپ اجنا رستہ ویکھ دے آپ دی کیفیت کیے رستہ لکھا نہ دل پر اپنے گا اتے میلے
جس ویلے او دل کالی پائے تے میں رو اندر وڑ کے آپس راول تکرین تے نالے آنگنے آئی آئی تے نہا چر لائی تے میں جان تیرے تو واری تو جوڑ ایمان دلے دا تے تد بن میں کس کا آپ راول ویکھ رہے نے نالے رو رہے نے اکھاں دے اندر اتھرو نے جناب شام دی نماز دا وقت ہو گیا میدان دے اندر جماعت کھڑی ہو گئی آپ مصلی پہ کھڑے ہو گئے نماز شروع کر دیتی ہے جدو سلام پھیرے آئے جدو پیچھا مڑ کے ویکھے آئے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آخری صف دے اندر آپ کھڑے ہو گئے آپ دیا دو رکھتا رہندیاں نے آپ دے دل نو سکون مل گیا آپ سمجھ گئے سائی آ گئے نے جد پیر نے نماز پڑھی خواجہ قطب الدین بختیار کاکی جا کے پیر دے سینے لگے نے ٹائی نکل گیا ہو ٹائی مار کے رہے نے خواجہ معین الدین چشتی اجمیری فرمان لگے ہو قطب الدین صبر کر ذرا ویخ پہ صحیح تیری عزت زیادہ ہے یا حضرت یوسف علیہ السلام دی عزت زیادہ ہے آپ نے عرض کی تھی لج پالو تو ہانو ویکھے آئے تائی آپ ہی نکل گئی آنے آپ دربار جندر آ گئے عورت بھی آ گئی انڈے گواہ بھی آ گئے مسلمان بھی آ گئے ہندو بھی آ گئے سکھ بھی آ گئے خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا بی بی ڈر جا توبہ کر لے تیرا وقت قریب ہے ایک دن مر جانا ہے کہنے لگی بابے ہم ڈراوے نام دے کہنے لگی بادشاہ فیصلہ کر اندہ سر قلم کر بادشاہ خاموش خواجہ معین الدین چشتی اجمیری فرمایا بچہ پیش کرو بچہ آ گیا 2 مہینے بچے دی عمر مسلمانوں ذرا تکیا جے اے اللہ والے جب تعلق چڑھ جاندہ ہے رب کعبہ دی قسم سارا جگ ہی کٹھا ہو کے دل لال ہے اللہ کبھی بھی عزت خراب نہیں ہونے آپ نے بچے نو بلایا 2 مہینے دا بچہ آ گیا آپ دے سامنے لٹا دیتا گیا اللہ دی بارگاہ کے اندر ہاتھ اٹھا کے رو کے پیر میں دعا کیتی ہے کہنے لگے مولا تیرے نبی دا فرمان ہے میری امت دے علماء بنی اسرائیل نبیوں دے وارث نے مولا سیدنا یوسف علیہ السلام بنی اسرائیل دے نبی سن مولا جے انہوں دی عزت واسطے بچہ بول سکتا ہے پھر میرے قطب الدین واسطے بھی بچہ بول سکتا ہے آپ نے بچے دے پیڑ جاتے فرمایا پتر ذرا بول کے دس تیرا پیو کون ہے تیرا پیو کون ہے تے بچہ اٹھ کے بہ گیا
جنہوں ہوش ہی نہیں ہوندی، بچہ اٹھ کے بہ گیا، کہنے لگا لجپالو خواجہ قطب الدین بختیار کاکی تے اللہ دے بڑے کامل ولی نے، انہاں دا تے مقام ہی بڑا ورا الورا ہے، میرا پیو اوڑا وچکار سردار بیٹھا ہے نا، اے ہے میرا پیو تے اے جنہیں گوار ہے نا سارے وکے جے، میری ماں بھی پیسے چکے نے، اے قاضی بھی وکے آجے، جدو انہی گل ہوگی فیصلہ تے ادھو ہی ہو گیا۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے خواجہ قطب الدین بختیار کاکی دی باں پھڑ لی، جدو باں پھڑی نا آپ باں پھڑ کے تے ٹر پہ، لوگ پوچھنے لگے حضور کدھر؟ آپ نے فرمایا ہن میرا قطب الدین بختیار کاکی دلی وچ نہیں رہے گا، دلی وچ نہیں رہے گا۔ حضور کی وجہ ہوئی؟ آپ نے فرمایا میں تے بھیجیا سی ایتھے تے میں تے سوچ کے آیا سا کہ اینا ہجوم میرے قطب الدین دیاں عزتاں ویکھن آیا ہوئے گا، لیکن میں نو نہیں پتا یہ تے میرے قطب الدین دی رسوائی ویکھن آئے سن، میرے قطب الدین دی رسوائی ویکھن آئے سن۔ حضرت پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے نہ لوگاں واسطے ہی فرمایا سی، آپ نے فرمایا سی بے قدرہ او کچھ قدر نہ کیتی تے ایسا کیتی خوب تسلی پجاری زر دے اتے کتیا دے گل تلے تے بک بک روسن اکھیاں تکے تے جد کیتا تے پہ جاوے گی تھڑ تھلی۔ فرمایا اور میرا قطب الدین ایتھے نہیں رہے گا، لوگ قدمی ڈگ پہ کہنے لگے حضور چلو ساڑھے واسطے نہیں تے اپنے نانے دے دین واسطے ہی چھٹ جاؤ، اگر قطب الدین بختیار کاکی تو چلے گئے نا تے اندھیرا چھا جائے گا۔ آج اگر ایتھے دین دا چراغ روشن ہے تے قطب الدین بختیار کاکی دی وجہ تو مسلمانوں اللہ پاک نے فرمایا کونوا مع الصادقین، میرے سچیاں دے نال ہو جاؤ، جدو سچیاں دے نال ہو جائیں گے نا رب کعبہ دی قسم ہے اے ایمان دی بھی حفاظت فرمان گے، ساڑی جان دی بھی حفاظت فرمان گے تے ساڑیاں عزتاں دی بھی حفاظت فرمان گے۔ اللہ پاک سب عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ۔